شفاف غذا مل سے پر دنیا دا ہر کونا پھر نہ پیو خناس آنا وہاں کے فریدی صاحب ہی ظالم کو سمجھائی ونجنے کو روز ستے نے توجہ ہے ایک شعر سنائے سنواما چاہتا ہوں ہر چیز بازار چبک دیئے ہر چیز بازار برکاتہ میں ہاں محمد عدنان اور تساں میرا یوٹیوب چینل کو آپ ٹیم امید کرنا اللہ دے کرم نال اللہ دے فضل نال میں بھی ٹھیک اور تساں بھی ٹھیک ہو سو سب تو پہلے میرے چینل کو سبسکرائب کرے سو لائک کرے سو کرنے ویڈیو سٹارٹ دوستو جی میں کہ تو میں ذکر کیتے اج استاد مولانا عبدالحی ہوریں صاحب دا عرس مبارک ہے اور کافی علماء بھی ہیں اور کافی نعت خواں بھی ہیں ایک نعت خواں مشہور علی پور پار والے دا تاثیر علی پور پار والے دا ریاض فریدی صاحب اور تشریف گنے ساری وسطی گلاب دے اندر نعت خانی شروع انہاں دی نعت نہ سن تو سنے سوں اون تو بعد ویڈیو میں 2 اپلوڈ کرنے پہلے ویڈیو اپلوڈ کرنی ہے نعت خان دی اون تو بعد وال میں پیر احمد رضا صاحب دی میں ویڈیو اپلوڈ کرتا انشاءاللہ تا سنال رہا سو میں وانتے انہاں دی نعت سن انشاءاللہ بڑا مزہ آتے نال دے اندر جا خالی پہ لگا تھیو باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سامعین میری پہلی حاضری تھائی میں کو بھائی حافظ عدنان سواگی صاحب یاد کیتا تے ملاقات بھی پہلی ہے تقریباً ان دی ملاقات یوٹیوب تے میرا چینل چلدے تقریباً 3 سال تو اگر بندہ آکھے نا ریاض حسین فریدی علی پور 500 نعت آوے نہیں ہے ہائے ہائے واہ واہ انشاءاللہ جڑے ایک بزرگ دا عرس برینا پاک برسی اللہ سے صدقہ حضور دی عظمت دا دی مزار تے رحمت فرماوے انہیں دا صدقہ صاحب بخشے دنیا تو بزرگ جرور ٹردن تو بعد پتہ لگ دے توجہ ہے بیٹھے ہے یا مدینہ ٹر بھی ہو درود پاک حضور پاک دی ذات دے پڑھو جتنا دیر عدنان بھائی اکسی میں اتنی دیر حاضری دے سا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ بے ادب دی عبادت رد سمجھی توجہ ہے سبحان اللہ بے ادب دی عبادت اور رد سمجھی لکھ نفل نماز نیت کھڑے نہیں جنت کداہی بن سکدا بھاویں ساری رات مسیت کھڑے او قدر ولی دا کیا جانے او قدر ولی دا او کیا جانے وے چڑھا تروڑی پیت پریت کھڑے بس مکدی گال مکیندے ہیں کتے ادب کیتے بازے چیت کھڑے سبحان اللہ کو چھاپا جو نہیں چھکدا توجہ ہے باغ وچ کیا چھک دے مور چھک دے توجہ
پردے پاگ چمور ہوئے سبحان اللہ او سوچ خوشیدہ کیا سوچے جندے سر تے شہر دا شور ہوئے بدلا دے دل تقدیر ولی بدلا دے دل اور تقدیر ولی بھامے کتنی ازلی چور ہوئے او گھٹیا مر اڑ دیئے جدی سایاں دے ہاتھ نور ہوئے جڑا رب اکبر دے پیش تھیو عرضی پیش کروں چاہ دے بارگاہ وچ یا رسول اللہ سونیا شالا مدینہ وسداری مدینہ چڈا رب اکبر دے او پیش تھیوں لجپال محابہ نال کھڑی لاوا رسنا سجوی جا پیا با خلق نوابا نال کھڑے سبحان اللہ بڑھیا کلمایا میرے پنگ جتھیا بڑھیا کلمایا میرے پنگ جتھیا چڈا چڑ مطل اسایا اسیاں دے زہرا دا پادا نال کھڑے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ خلافت نعرہ حیدر عظمت مصطفیٰ اچھا بھائی میں تو یہ شیر پڑھو التجا دا میں دیتا کرا ہے بزرگ بیٹھا اکھی وچوں نیند کیا خیال ہے انہاں دا دل آتا نہ بیٹھا ہو سوچو عرضی پیش کرے دے بیٹھو در کیڑی دال دل بارا دل لے گیوں ہی شعر کو میں نقیب محفل میں ایوی پڑھ دا جڑ ویلے ممتاز قادری رحمت اللہ علیہ کو قید کی تنو ان کو جان دے ہوئے غازی علم الدین قوم دندر خان لاہور وچ ہوئی گورنر کو قتل کیتا توجہ ہے ہی بھی گورنر کو قتل کیتا جڑے والے جیل جبن بیٹھے اچھا بابا خادم حسین رضوی کیا کچھ نہیں کر گیا دین واسطے جڑے والے جیل جبن بیٹھے والے رون دے ہن رو دے کے تھون ڈکی جڑ کو نا حضور دی بارگاہ وچ عرضی پیش کرے دے ہم دال دل بڑا دل لے گیوں توجہ ہے دال دل بارا دل لے گیوں وے نہ کول رکھ دے نہ موڑ دے سبحان اللہ اس لشکو والی بیٹھا روز پڑھے نہ قید دے دے نہ چھوڑ دے دے تیرے در پہ تڑپے او لاش میری میں نہ کفن دے دے نہ گور دے دے اے
علی حیدر چلے چھری تیرے عشق والی نہ چک لیندہ ہے نہ زور لیندہ ہے اچھا عدنان بھائی ہر بندہ دے میں عاشق رسول ہاں جیسا جو اصل حضور دے عاشق کی میں ہوگا سمجھ پتہ لگ رہی سی میں آگ تبانے میں عاشق رسول ہوں قربانیاں لگ دن پیچھے عاشق رسول پڑھتے بندہ ہی عشق دراز کو تو کیا جانے توجہ ہے ہی عشق دراز ہی عشق دراز کو تو او کیا جانے اس جو ابھریا کی میں پانگتے ہیں اتھا کئی سربازی دا لگ دے دھر دھرتی تے سر ساغتے میں آدھی میں عاشق ہاں توجہ میں آدھی میں عاشق ہاں نہ سمجھی عشق لانگتے ہیں عکاشی عشق نہ پیتے سر جھولی میں چلت ناگتے ہیں میں بل کیوں نہ پڑھائیں جھے عاشق واسطے جو مدنی میٹھے سوہن ٹھار دے مدنی مٹھل من ٹھار دے عاشق اصل سبحان اللہ نبیاں دے کل نبیاں دے سردار دے عاشق اصل جدڑا گھولی کھڑے جانے میں حضرت ویس کرنی چڈا آہا ویس کرنی ایک جاتے پڑھو تو جمال پور تے بٹھڑا ایک اٹھ کھڑے مجھے فریدی صاحب چڑھے حضرت ویس کرنی آہا گھڑے دا کیا تھی نہ حوال میں کہ بہتی نسو حوال تھی دا کیا نکل دی ہے ایرے اسمان دے حل دے حل اٹھی کھل دے حل امام نبیانے چڈا ویسی لمن بچ پھرک دے حل مچ حل چل بھی دی ہے دھرتی دے مچ حل چل ویندی ہے او دھرتی تے چھتیر کھجور دے کھڑک دے ہاں جند کھول دے واں ویس اصول ایجے بھامڑی عشق دے بھڑک دے ہاں اچھا اٹھ کھڑا چڑھیں دے توجہ ہے حضرات وائس کرنی اٹھ کھڑا چریں دے ماشاءاللہ سے بڑی خوبصورت انداز نال نعت خوانی کی نے ریاض فریدی صاحب علی پور پار والے بڑا مزہ آ گیا الحمدللہ تو ویڈیو اچھی لگی ویڈیو کو سبسکرائب کرو پاکستان زندہ باد با کچھ من بات اپنا خیال رکھو جب تک کے لیے اللہ حافظ